در چھڈ کے رب دے دار ورگا، در چھڈ کے رب دے دار ورگا، در چھڈ کے رب دے دار ورگا، کسے غور دے دارے تے جائے کیوں، او سب دیاں پوریاں کار دائے، رب سب دیاں جوڑیاں بار دائے، رب سب دیاں پوریاں کار دائے، رب سب دیاں جوڑیاں بار دائے، پلا غیر دے اگے وچھائیے کیوں، در چھڈ کے رب دے دار ورگا، او خالق مالک سب دائے، بس سجدہ اس نو سجدائے۔ سجدہ کنوں سج دے، ہاتھ بلند کر کے دسو کنوں، صرف اللہ نو، صرف اللہ نو۔ او خالق مالک سب دائے، بس سجدہ اس نو سجدائے، کائنات دا داتا اللہ ہے، کائنات دا داتا اللہ ہے، کسے غور نو داتا بڑھائیے کیوں، در چھڈ کے رب دے دار ورگا، در چھڈ کے رب دے دار ورگا، تے آقا دی ذات نو چاہتے گا، او دے دین تو جان لٹان دے گا، سونے دی ذات نو چاہتے گا، توحید تو جان لٹان دے۔ میرے وال ویکھی جدوں کلمہ نبی دا پڑھے آئے، جدوں کلمہ نبی دا پڑھے آئے، کسے غور دے پیچھے جائیے کیوں، در چھڈ کے رب دے دار ورگا، در چھڈ کے رب دے دار ورگا۔ فل کرانٹ والا جملہ انشاءاللہ تساں سننے تے تواڈیاں بیٹریاں صحابہ دی محبت۔ اللہ دا نعرہ تو چلا دو، نعرہ تکبیر، شان رب العالمین، قاری احمد حسن ساجد صاحب۔ در چھڈ کے رب دے، میں کہہ رہا ہوں اے جڑا جملہ انشاءاللہ ایڈا کرانٹ والا تواڈیاں بیٹریاں تمتے صحابہ محب صحابہ نے انشاءاللہ فل چارج ہو جانیاں نے تے تسی تڑپ جانے، تڑپایا وقاص فاروقی صاحب نے بھی تانوں بڑے، لیکن اے جملہ سن کے بڑا بڑا کنجوس بندہ ہوئے گا جڑا سبحان اللہ نہیں کہے گا، او جڑا یار صدیق عمر دائے، عثمان غنی حیدر دائے، جڑا یار صدیق عمر دائے، عثمان غنی حیدر دائے، بس یار حضور دے مل جاون، ہائے یار حضور دے مل جاون، بس یار حضور دے مل جاون، کسے غور نو یار بنائیے کیوں، او در چھڈ کے رب دے جڑا صحابہ دا یار نہیں ساڈا کچھ لگدا، گج کے بولو، جڑا صحابہ تے احترام نہیں کردا اسی احترام کر سکدے، جڑا صحابہ دی عزت نہیں کردا اسی عزت کر سکدے، بس یار حضور دے مل جاون، بس یار حضور دے مل جاون، کسے غور نو یار بنائیے کیوں، در چھڈ کے رب دے دار ورگا۔